اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا بلبل قرآن واحد خوش الحال حضرت مولانا قاری محمد شاہد ادریس مدنی صاحب کو کہ وہ مائک پر آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائے۔ میری مراد قاری محمد شاہد ادریس مدنی صاحب۔ الحمد للہ رب العالمین۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ پاک دی نظر وچ او بندہ کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر دے وچ او بندہ کچھ بھی نہیں۔ بندہ پاوے شکل و سورج چن ہووے کوڈی مل نہیں پیندا، رب رحمان اگے بندہ پاویں کرون نالوں دولت مند ہووے۔ او یار شاہد کلیاں علم پڑھن دا کوئی فائدہ نہیں، پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے۔ اس بندے نو رب پسند کردا جیڑا قرآن و سنت دا پابند ہووے۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد۔ یقین جانو اج دے پروگرام دا محفل دا نام محفل ذکر مصطفیٰ۔ جڑا بندہ دلوں نبی پاک دے درود نہیں نہ پڑھدا، میری نظر دے اندر او بندہ مومن ہی نہیں، کیونکہ مومن بندے دے سامنے جدوں بھی نبی پاک دا نام لیا جائے گا، چاہے چھوٹا ہے بڑا بزرگ نوجوان کوئی خطیب جو بھی ہے، وہ بڑے شوق دے نال بڑی محبت دے نال بڑے احترام دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پڑھے گا۔ محبت دے نال ایک مرتبہ درود پڑھو، سائیوال تو آن والا فقیر اپنے انہا جملیاں تے مل پا دے گا۔ میرے اور توڑے محبوب پیغمبر جناب محمد۔ سارے پڑھو درود حضور اتے، اللہ وچ قرآن دے فرما دیتا، میں بھی پڑھنا درود حضور اتے، ہن ملائک بھی پڑھ دے درود حضور اتے، تائیوں رب خود پڑھ کے فرما دیتا۔ آج مل کے درود پڑھو، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جناب محمد
درود دی آواز پھر بھی نہیں پوری ہونی. یقین کرو اننے ڈھلے. میں یقین کرو جمعہ پڑھانا نا جتھے جمعہ اب میرے مقتدی میرے نال آئے پوچھ لو میں انی دیر تک اپنا موضوع شروع نہیں کرتا جنی دیر تک درود نہ پڑھ. مینوں ٹائم 20 منٹ ملیا مینوں 20 منٹ درود پڑھان دے لگ جان کوئی مسئلہ نہیں. بندہ نماز پڑھدا بندے نوں شک ہوندا پتہ نہیں قبول ہوئی کہ نہیں ہوئی. بندہ روزے رکھدا بندے نوں شک پیندا ہے پتہ نہیں میرا روزہ قبول ہویا کہ نہیں ہویا. ہور جن عبادت دے کام کردا ہے اے واحد درود ایک ایسا ہے تسی جدوں بھی پڑھو گے اللہ قبول بھی کرے گا اندیاں نیکیاں بھی عطا کرے گا. پڑھو گج وج کے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے. میں انہاں 20 منٹاں دے اندر بس اپنا حصہ پانا چاہنا تھوڑا جا. اج دے کانفرنس دا نام ہے محفل ذکر مصطفیٰ. بولو کی نام ہے اور بولو محفل ذکر مصطفیٰ. اللہ دا ذکر تاں ہی ہوئے گا جے بندہ اللہ کو ڈردا ہوئے گا. نبی پاک دا ذکر بندہ تاں ہی کرے گا جے اللہ کو ڈردا ہویا تے نبی پاک دی سنت تے چلدا ہویا. میں اللہ دے ڈر دے حوالے دے نال صرف 3-4 حدیثاں 20 منٹاں دے اندر سنانیاں نے. صحابہ کرام دے واقعات نے تے ذرا توجہ کرنی ہے محبت نال پیار نال. اللہ مالک کائنات نے اپنے قرآن دے اندر اپنے آپ تو اللہ نے ڈرن دیاں چند گلاں دسیاں نے. آؤ اللہ دے قرآن چ نبی پاک دی حدیث سندے ہاں. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اترن والا قرآن اللہ فرما رہے نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. آئیے حضرات میرے اور توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہن درود نہ پڑھو کوئی گل نہیں کیونکہ تنوں پتہ چل گیا جڑا درود پڑھدا ہے اللہ درود قبول بھی کردا ہے اللہ نیکیاں بھی دیندا ہے. میں بار بار نہیں کہنا نبی پاک علیہ السلام دا صحابی سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی صحیح البخاری شیخ محترم موجود میرے برادر اکبر موجود صحیح البخاری طالب علم سبق سنا رہا اگر غلطی ہوئے اصلاح کر دویں انشاءاللہ میں منن لی تیار آؤ. حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی اپنے گھر دے اندر بیٹھے نے چار پائی تے بیٹھے نے یکدم رون لگ گئے نے چیخو پکار کرن لگ گئے نے. ادھروں بیوی دوڑ دی آئیے بیٹے دوڑ دے آئے نے عبداللہ کیڑی چیز نے تینوں رون تے مجبور کر دیتا. سیدنا عبداللہ بن رواحہ فرماندے نے میرے پترو ذکرت النار فبکیت ذکرت النار فبکیت. مینوں جہنم دی اگ نے رلا دیتا ہے مینوں جہنم دے انگاریاں نے رلا دیتا ہے. ویر جی اللہ دے کولو ڈرنا ہے اس انداز نال ڈر یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اتقوا اللہ. ڈر جائیے اللہ دے کولو اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر لو. اللہ اکبر اللہ اللہ. نبی پاک دا صحابی دوسری حدیث نبی پاک دا صحابی نبی پاک دا دماد کون سیدنا علی مرتضی رضی اللہ تعالی حضرت علی دا کول ہے. حضرت علی فرماندے نے اے دنیا تے رہن والے انسانوں اگر تسی گناہ کرنا چاہندے ہو اگر تسی دنیا تے رہ کے کسی تے ظلم کرنا چاہندے ہو او زانیوں او ڈکیٹو او چورو اگر تسی چوری کرنا چاہندے ہو او شرابیوں اگر تسی شراب پینا چاہندے ہو حضرت علی فرماندے نے او شرابیا پکڑ اپنے ہاتھ دے اندر شراب
نکل جا اللہ دی زمین تو اس خطے دے اندر چلے جا جتھے تینوں میرا اللہ نہ ویکھدا ہووے اس جگہ تے چلا جا جتھے تینوں میرا اللہ نہ ویکھدا ہوئے ویر جی میں سوال کرنا چاہنا وا وہاں مینوں پوری دنیا تے کوئی ایسا ٹکڑا جتھے تینوں اللہ نہ ویکھدا ہووے وہاں مینوں 24 گھنٹیاں دے اندر کوئی ایسا گھنٹہ جتھے تینوں میرا اللہ نہ ویکھدا ہوئے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. آئیے تیسری حدیث سنانا چاہنا ہوں میرے اور توڑے محبوب پیغمبر جناب محمد نہ بولو درود نبی پاک دے پڑھنا نہ بولو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک دا بڑا پیارا صحابی کون ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن مسجد دے اندر آئے نے فجر دی نماز پڑھا رہے نے نماز دے اندر قرآن دی تلاوت کر دے نے قرآن پڑھ دیاں اس مقام تے پہنچے نے ان عذاب ربک لواقی ان عذاب ربک لواقی. ویر جی پڑھو اللہ دا قرآن اللہ دی قسم بندہ ڈر کیوں نہ جاوے اوے جن نے 100 قتل بھی کیتا ہوئے وہ بھی اللہ دے دربار تے آ کے اللہ دے کولوں معافی منگے اتق اللہ اپنے اللہ دے کولوں ڈردا آ جائے اللہ ایسے بندے نو بھی معاف کر دیندا ہے. اوے سونیا میرے نبی دے صحابہ اپنی جیباں دے اندر جنتاں دا ٹکٹ لے کے پھر بھی رویا کر دے سن. ویریا اج تو تے میں گناہ کر کے بھی نہیں روندے میرے نبی دے صحابہ نمازہ پڑھ کے بھی رویا کر دے سن. آج تو تے میں زور اثر مغرب عشاء کوئی فکر نہیں کوئی نہیں روندے اللہ دے سامنے آ کے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جدو اس قرآن دی آیت نو پڑھیا ان عذاب ربک لواقی بار بار اس آیت دی تلاوت کر رہے نے صحابہ اکرام پیچھے لقمہ دے رہے نے صحابہ اکرام اگے ٹور رہے نے لیکن حضرت عمر بار بار پڑھی جا رہے نے ان عذاب ربک لواقی. صحابہ فرماندے نے یہی آیت پڑھ دیا میرے نبی تجریر تر صحابی عمر بہادر تر صحابی جندے آن دے نال اسلام نو طاقتہ ملیا ایسا دلیر عمر مسلح رسول تے گر گیا. ایک صحابی اگے آیا ہے نماز نو مکمل کیتا حضرت عمر بے ہوش ہو کے زمین تے گرے نے حضرت عمر نو کرے لے کے چلے جاندے نے. صحابہ فرماندے نے صبح جدو سارے نو پتہ چلے حضرت عمر بے ہوش ہو کے زمین تے گر گئے نے. سارے صحابہ حضرت عمر دا حال پوچھن واسطے آ رہے نے وجہ کیا ہے. صحابہ کرام فرماندے نے سانو ڈر لگن لگ گیا کتے حضرت عمر اس دنیا نو چھڑ کے نہ چلے جان. پوچھن والا پوچھیا عمر جی تسی کیوں اتنا روئے جے کیوں اللہ دا قرآن پڑھ کے روئے جے وجہ کیا ہے کیڑی چیز نے تنو بس بے ہوش ہون تے مجبور کیتا. حضرت عمر فرماندے نے اے سجنوں اس ایت دی گہرائی دے اندر جاؤ ان عذاب ربک لواقی ان عذاب ربک لواقی. اور سن 47 تو ملک پاکستان دے اندر پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اس دے نعرے لگانے والے ہو. سن 47 تو لے کے 2023 تک تسی ہر سال دے اندر مسلح سن دے ہو ہر سال دے اندر ماہ رمضان دے روزے رکھ دے ہو ہر سال دے اندر اللہ دا قرآن سن دے ہو لیکن نہیں بدلے. لیکن میرے نبی دا صحابی حضرت عمر اللہ دے قرآن دی ایک ایت سن کے بے ہوش ہو گیا ایک ایت پڑھ کے بے ہوش ہو گیا ان عذاب ربک لواقی. آئیے حضرات اللہ دے کولو ڈر جائیے. چوتھی حدیث سننا میرے اور توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات توجہ کرنا نا اللہ دے کولو کیویں ڈرنا ہے. میری اور توڑی اماں جان سیدہ عائشہ صدیقہ سیدہ طیبہ مطہرہ سلام اللہ صلوات اللہ علیہا سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے نبی پاک اپنے حجرے دے اندر آئے نے. اماں جی عائشہ رو رہی نے نبی پاک پوچھ دے نے نی میری پیاری بیوی عائشہ ما یبکی
یا عائشہ ما یبکی یا عائشہ، نہیں میری عائشہ کیڑی چیز نے تینوں رون تو مجبور کر دیتا؟ میری اماں جان فرماندیاں نے اے اللہ دے محبوب جی مینوں جہنم دی اگ رلا رہی ہے، مینوں قبر رلا رہی ہے، مینوں اللہ دا محشر رلا رہا ہے، ویر جی مینوں دس تے صحیح اپنی ایک نماز ایسی وہا، اپنی ایک نماز دا ایک سجدہ وہا جڑا کل قیامت دا دن ہوئے اپنے اللہ دے سامنے اپنا ایک سجدہ رکھ کے تو اپنی نجات کروا لوے۔ سونیا کدی آیا کر اللہ دے سامنے جدو ساری دنیا ستی ہوئے، جدو پورا چھ چک جناب نا اپنی اگلی دنیا دے اندر خواب و خیال والی دنیا دے اندر جاندہ ہوئے، ادو آیا کرنا اپنے اللہ دے دربار تے اپنے اللہ دے کلو آ کے منگیا کرنا، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، ڈر جائیے ویر جی اللہ دے کولو ڈر جائیے، ڈر جائیے۔ آئیے پنجویں حدیث سنا لگا، اللہ اکبر اللہ اللہ۔ میرے نبی پاک علیہ السلام دا صحابی کون ہے؟ ابو عبیدہ بن جرار رضی اللہ تعالیٰ عنہ۔ ویر جی لگدا تنوں سمجھ نہیں آئی نبی پاک دے صحابہ دے ناتے رضی اللہ عنہ کہنا بھی نیکیاں مل دیاں نے لیکن نہیں کہنا تسی ستے پے ہو۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر بن خطاب نے حضرت ابو عبیدہ نو ملک شام دا گورنر بنا دیتا، ملک شام دا بادشاہ بنا دیتا، ملک شام دا جناب نا وزیر اعظم بنا دیتا۔ کیڑا ملک شام ہے جن دی اج 4 صوبے، پہلا صوبہ جن دا نام جناب نا لبنان ہے، فلسطین ہے، اردن ہے، اور چوتھے صوبے دا نام ملک شام ہے۔ حضرات اڈے وڈے صوبے دا کون حکمران ہے؟ عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبیدہ بن جراح حضرت عمر دے کول آندے نے، دیکھنا کیویں ڈرن والے میرے نبی پاک دے صحابہ۔ حضرت عمر فرماندے نے عبیدہ مینوں دس تے صحیح، میں تینوں ملک شام دا گورنر بنایا، تو وزیر اعظم بن گیا، کسی وزیر اعظم دے اندر آ کے اس عہدے تے آ کے تو اپنے محل تے نہیں بنا لے، اپنا گھر تے نہیں VIP بنا لیا۔ صحیح البخاری سنا رہا سونیا۔ حضرت ابو عبیدہ بن جراح فرماندے نے عمر جی میرے کولے کچھ نہیں ہے، میں کچھ اکٹھا نہیں کیتا۔ میرے نبی پاک علیہ السلام دا یار حضرت عمر فرماندے نے ابو عبیدہ میں تیرا گھر ویکھنا چاہنا وا، مینوں دس تے صحیح تیرا گھر کیڑے شہر دے اندر ہے؟ ابو عبیدہ فرماندے نے عمر جی میرا گھر ملک شام دا شہر ہے جن دا نام دمشق ہے۔ اج دیکھو جا کے دمشق سب تو بڑا شہر اور امیر ترین بندیاں دا شہر ہے۔ حضرت عمر فرماندے نے حضرت عمر نو ہور زیادہ شک ہو گیا، ابو عبیدہ نے مال اکٹھا کیتا ہوئے گا، ابو عبیدہ میں تیرا گھر ویکھنا چاہنا وا۔ حضرت ابو عبیدہ فرماندے نے عمر جی اللہ دا واسطہ جے نہ میرے گھر دے اندر آیا جے۔ ویریو اج تیرے میرے ملک پاکستان دے دیکھو نا پرائم منسٹر، اج تیرے میرے ملک پاکستان دے دیکھو نا وزیر اعظم مال اکٹھا کر لیا ہے، غریب عوام نو رول دیتا ہے، لینا دے اندر لگ کے آٹا پہ لے رہے نے، لینا دے اندر لگ کے کی پہ لے رہے نے، لینا دے اندر لگ کے چینی پہ لے آ رہے نے۔ اوے سونیا میں دعا کرنا وا اللہ سونیا سانو عمر جیسے حکمران عطا فرما۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت عمر فرماندے نے عبیدہ میں تیرا گھر ویکھنا چاہنا وا۔ عمر جی نہ آیا جے نہ آیا جے۔ حضرت عمر نے فرمایا عبیدہ میں تینوں کوڑے ماراں گا، ہن میں تیرا گھر ویکھنا وا۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت ابو عبیدہ نے حضرت عمر نو اپنے نال لیا، دمشق شہر ملک شام دے اندر لے گئے۔ جاندیاں جاندیاں حضرت عمر دے ذہن دے اندر خیال آندا آ کوٹھی ہوئے گی ابو عبیدہ دی، اے کوٹھی ہوئے گی ابو عبیدہ دی۔ چل دیاں ایک چھوٹی جی چونپڑی دے سامنے ابو عبیدہ جا کے کھڑے ہو جاندے نے۔ ویر جی اتق اللہ، ڈر جائیے میرے اللہ دے کولو ڈر جائیے۔ اللہ اللہ۔ ابو عبیدہ اس چونپڑی دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو لے جاندے نے۔ حضرت عمر نے اس چونپڑی دے ایک کونے تے کھڑے ہو کے نگاہ لگائیے، دیکھیا ہے ایک کونے دے اندر ایک کوئی مصلی رسول
رسول ابو اللہ اللہ حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ دے کولو حضرت عمر سوال کردے نے ابو عبیدہ رات کیویں بسر کرنا ہے دن کیویں بسر کرنا ہے ابو عبیدہ فرماندے نے عمر جی میں دن نو قیام کرنا وا رات نو یہی مسلے نو اپنا بستر بنا لینا وا سونیا حضرت ابو عبیدہ نو سوال کیتا گیا عمر فرماندے نے عبیدہ تینوں میں ملک شام دا گورنر بنایا تو مال اکٹھا کر سکدا سی کیوں نہیں کیتا ابو عبیدہ فرماندے نے عمر جی میں دنیا دا مال تے اکٹھا کر لواں گا لیکن اس رب نو کیویں جواب دیاں گا اتق اللہ ڈر جائیے اللہ دے کولو آئیے ویر جی میں آخری گل سناواں اپنی بات نو ختم کراں اللہ مالک کائنات دا قرآن ہے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى مٹی بندیا زندگی تیری مٹی موت دا کہنا مٹی تو انمول باویں آخر مٹی وچ جانا مٹیوں مٹی ہو جاوے آخر مٹی تھلے آنا ویر جی تیری میری انتہا مٹی ہے اللہ نے فرمایا انسان دی زندگی دیاں تین گلاں انسان دی زندگی دے تین پوائنٹ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى سونیا اس مٹی دے اندروں پیدا کیتا گیا ہے اس مٹی دے اندر جائے گا دوبارہ پھر یہی مٹی دے اندروں کھڑا کیتا جائے گا اللہ اکبر اللہ اللہ حضرات میں ایک بات سنایا کرنا وا اے تیرا فیصلہ آباد شہر ہے ان دے نال ایک شہر کھلڈیاں والا کافی سال پہلا اتھے بہت بڑا ایکسیڈنٹ ہویا میں دسنا چاہنا وا بندے دا اس دنیا تے کچھ نہیں اگر اللہ دے کولو ڈر دیا جائے گا تینو قبر دے اندر بھی پروٹوکول ملے گا تینو حشر دے اندر بھی پروٹوکول ملے گا اے کھلڈیاں والا شہر دے اندر بہت بڑا ایکسیڈنٹ ہویا کئی لوگ ہسپتال دے اندر چلے گئے نے کئی لوگ فوت ہو گئے نے کئی زخمی ہو گئے نے اللہ اللہ زخمیاں نو ہسپتال دے اندر پہنچا دیتا گیا جڑے فوت ہو گئے نے انہاں نو جناب نہ انہاں دے ورثہ لین واسطے آ رہے نے اس طرح کردیاں شاماں پے گیاں نے اوے سونیا کیڑی تیری میری دنیا تے بلے کیڑا میرا تیرا دنیا تے آنا کیوں برادریاں دے اندر کیوں محلیاں دے اندر کیوں پنڈاں دے اندر جناب نا رائی صاحب فلان صاحب چودھری صاحب رانا صاحب جٹ صاحب ویر جی جدوں مٹی دے اندر چلا گیا مینوں دسی تے صحیح تینوں کیڑا کہے گا رانا صاحب دی قبر ہے کیڑا کہے گا رائی صاحب دی قبر ہے کوئی نہیں کہے گا بلکہ ہر کہے گا او یار اے تے فلاں ٹیری ہے اے تے فلاں دی ٹیری ہے اے تے فلاں دی ڈیری ہے اللہ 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 حضرات شام پہ گئی ایک ایسا بابا جندہ کوئی وارث نہیں آیا جندہ کوئی پہچانو نہیں آیا جندہ کوئی جانو نہیں آیا جنوں کوئی لین واسطے نہیں آیا اوتھے کھڑے بندیاں نے فیصلہ کیتا او یار اس بابے دا کی کرنا ہے اس طرح کرو نا سارے 50 روپے پا کے اس بابے دا کفن لے کے آؤ اس دی قبر نو تیار کرواؤ اس دا جنازہ پڑھاؤ اس نو دفنا دیو لوکاں اس طرح کیتا 4-5 دن گزرے نے اس بابے دے ورثہ لب دے آ رہے نے اپنے ابے نو لبن واسطے آ رہے نے پتہ چلیا ہے یار کھلڈیاں والا شہر دے اندر بہت بڑا حادثہ ہویا اوتھے بابا جی فوت ہو گئے نے بابا جی دے پتر رون لگ گئے نے پتہ کی فرماندے نے اوے سجنوں میں گل دسن لگا وا اتق اللہ ڈر جائیے اللہ دے کولو ڈر جائیے اے بابا جی جڑے فوت ہوئے نے چندے دا کفن لے کے اس دنیا تو گئے نے اوہی بابا 5 مربیاں دا مالک ہے اوہی بابا 5 مربیاں دا گیا اس دنیا تو چندے دا کفن لے کے سونیا پتہ نہیں مرنا ہے تے تینوں مینوں کفن بھی نصیب ہونا کہ نہیں ہونا اللہ دے کولو ڈر جائیے نہ تو رہنی نہ چھاں بندیا نہ تو رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا ایک رہنا رب دا نا بندیا میری ساری تقریر دا خلاصہ اس طالب علم دے سبق دا خلاصہ سونیو
اگر میں کتھے غلطی کیتی ہے میری تقریر تو بعد میری اصلاح ضرور کریا جے، اے نہ ہوئے میں غلطی کر بیٹھا تسی مینوں نہ دسو میں اگے بھی جا کے غلطی کرا، اے تہاڈا فرض ہے میری اصلاح کرنا۔ اللہ اللہ، نہ تپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا، ایک رہنا رب دا نا بندیا۔ اج مٹی پیراں تھلے کل مٹی تھلے تو ہونا، اج مٹی پیراں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا، جد پتا ہے ہر شے نے آخر مک جانا، پھر کس لئی رونا دونا، اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا، نہ تپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا۔ اور جڑے رب نو من دے جے میری گل ختم ہو چلیے، اللہ اللہ ایک واری مل کے بولو نہ رب دے نا تے، نہ تپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا، ایک رہنا رب دا۔ او جڑے پھل صبح سویرے کھل دینے شاماں نو مرجا جاندے، او جڑے پھل صبح سویرے کھل دینے شاماں نو مرجا جاندے، او یار اے دنیا دے لارے وعدے 2 منٹ وچ ٹہ جاندے، تو اپنی مینوں مکا مار بندیا، نہ تپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا، ایک رہنا۔ ساری دنیا فانی، میرے اللہ دی ذات لسانی، بھائیو میں بھی جانا تسی بھی جانا۔ دیکھو نا ارشد ڈوگر صاحب میرے بھائی نے کنی محنت کیتی اس پنڈ دے اندر، ماشاءاللہ اے گلشن تیار کیتا ہے، ہاں جی اے پودے بیٹھے پانی لگا رہے نے۔ اللہ جاندا میری دعا ہے اللہ میرے ویر نو صحت والی، ایمان والی، توحید والی، ٹور والی اللہ لمبی زندگی عطا فرمائے۔ جانا تے بندے نے ویسے بھی ہے، محبت تسی کنی کر دے ہو، جدو فوت ہو گئے وہ تو پتہ کی کہنا ہے، کسی نے یہ نہیں کہنا یار ٹھہر جاؤ اسی آنے پہ ہیں، انہوں نے یہ کہنا سانو یہ دسو جنازہ کدوں ہے، جنازہ کدوں ہے؟ جان گے کئی جنازہ پڑھ کے فوری یار اسی پانی لانا اسی ڈنگر سنبھال لینے، ہاں جی ایہی بچے کہن گے اے ساڑے قاری صاحب سی 2-3 منٹ لی رو لین گے، پھر بعد چو پھر ہوئے دے، ہر بندے نے چلے جانا ہے۔ ویر جی دنیا گزر جانی بندے دی چنگی گزرے مندی گزرے، اللہ دی قسم اللہ دے کولو ڈر کے زندگی گزار، میرا اللہ تیری اس جگہ تو مدد کرے گا جتھوں تیرا ذہن و خیال تیرا دماغ نہ ہوئے گا۔ اللہ کولو دعا کرنا اے میرے مالک جو میں طالب علم نے تسا احباب نو اپنا سبق سنایا، میرا اللہ سب تو پہلا اس فقیر نو پھر تنو عمل کرن دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔